کہے عروہ سقفی قریشان جا کے میں شاہاں دے شاہی سرداران ڈٹھا اور کہے عروہ سقفی قریشان جا میں شاہاں دے شاہی سرداران ڈٹھا زمانے چ انج دی مثالی نہیں مل دی جے میں محمد دے یاران ڈٹھا وضو قطرے گر دے او وضو قطرے گر دے او پج پج کے پکڑن محبت نہ مل دے رخساران ڈٹھا۔ اللہ اکبر سبحان اللہ۔ حضرات محبت میرے پیغمبر دے صحابہ نے کنج کر کے دکھلائی میرے پیغمبر دے نال۔ اللہ اکبر سبحان اللہ۔ ہنج کر کے میرے پیغمبر دا صحابی سیدنا جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا بیٹا کہندا ابا جان جنگ بدر دے اندر تسی جناب میری تلوار دے نیچے کئی مرتبہ ہے جو میں جناب تانوں اپنا باپ سمجھ کے چھوڑ دیندا رہا ابا جان میں تانوں اپنا باپ سمجھ کے اپنے مخالفاں دے اندر بھی بشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما۔ جس رستے تو سنت دی مہک آوے اس رستے تو لنگنا چاہیدا اے۔ جس رستے تو سنت دی مہک آوے اس رستے تو لنگنا چاہیدا اے۔ کتاب و سنت دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیدا اے۔ تے جڑا پاک نبی دی توہین کرے جڑا پاک نبی دی توہین کرے اونوں سولی تے ٹنگنا چاہیدا اے۔ پاویں رس دیے دنیا رس جاوے کلے اللہ تو منگنا چاہیدا اے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے۔ درود و سلام آقا کائنات سید الانبیاء شافع روز جزا محبوب خدا خاتم الانبیاء فاطمہ دے بابا حسن و حسین دے نانا علی المرتضیٰ دے آقا بلال دے مولا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی بابرکت ذات دے واسطے رحمت بخشش مغفرت دی دعا صحابہ کرام اہل بیت تبع تابعین اعظام محدثین کرام اولیاء کرام اور بزرگان دین دے واسطے خاص ہے۔ حضرات ذی وقار اللہ جل شانہ دی ذات دا بڑا ہی فضل و کرم ہے کہ جس خالق و مالک داتا دستگیر گنج بخش فیض عالم غریب نواز غوث اعظم دی توفیق خاص نال اس دے گھر دے اندر جمع ہوئے ہیں۔ دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈا آنا مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ حضرات دین اسلام دے اندر اللہ رب العزت نے داخل ہونے واسطے جس شرط نو قائم کیتا ہے اللہ تعالیٰ نے دین اسلام دے اندر آن دے واسطے
اللہ تبارک و تعالی نے جس دین اسلام دے اندر آن واسطے یہ شرط لگائی ہے کہ ایمان لے کے آنا چاہیے، ایمان لے کے آندا جائے۔ اللہ رب العزت دے ایمان، اللہ دیاں کتاباں، اللہ دے رسولاں، اللہ دے ملائکہ اور تقدیر دے خیر اور شر تے ایمان لے کے آندا جائے۔ اس امام دی تکمیل واسطے اللہ رب العزت نے جڑی شرط لگائی ہے وہ ہے پاک محمد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات دے نال محبت، پیار، عقیدت۔ جڑا بندہ مومن بننا چاہتا ہے، اسلام دے اندر داخل ہونا چاہتا ہے، انہوں میرے پیغمبر علیہ السلام دے نال عقیدت، پیار، محبت کرنا لازمی ہے۔ اور اگر میرے پیغمبر علیہ السلام دے نال محبت دے بارے او دے دل دے اندر ذرا جتنی بھی کمی اور کوتاہی ہے تو مالک کائنات نے اس بات دا اعلان کیتا، ایسے بندے دا ایمان میں قبول نہیں کراں گا۔ جس بندے نے میرے پیغمبر علیہ السلام دی محبت دے اندر کمی کی تھی، پتہ چلیا کہ محبت رسول صلی اللہ علیہ وسلم تکمیل ایمان ہے۔ آئیے حضرات ذی وقار، میرے پیغمبر علیہ السلام دی محبت کس حد تک ہونی چاہیے، میرے محبوب دے نال پیار کس حد تک ہونا چاہیے، میرے پیغمبر نال محبت کس وجہ تو کرنی چاہیے، میرے پیغمبر علیہ السلام دی محبت کنہ نے کر کے دکھائیے، میں نہ باتاں تے گفتگو کرنا چاہواں گا۔ میری دعا ہے کہ اللہ تعالیٰ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ الہ العالمین نے فرمایا، پروردگار عالم دا قرآن، اللہ رب العزت قرآن پاک دے اندر اس بات دا اعلان کر رہے نے، فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ اکبر، سبحان اللہ۔ اللہ تبارک و تعالی لوگانوں دس رہے نے، کائنات دے لوگوں سب تو پہلے ایمان دے اندر کامیاب ہونے والے، ایمان دے اندر کامیابی واسطے محبت رسول معیار ہے۔ میرے پیغمبر دے نال پیار کرنا معیار ہے نا۔ جیڑا بندہ میرے پیغمبر دے نال محبت نہیں کردا، عقیدت نہیں کردا، ایسا بندہ لاکھ نمازاں پڑھ لوے، لاکھ روزے رکھ لوے، لاکھ زکاتاں دے لوے، ساری زندگی عبادت دے اندر گزار دے وے، لیکن میرے پیغمبر دی محبت او دے دل دے اندر نہیں ہے۔ ایسے بندے دا ایمان او دیاں عبادتاں اللہ دے ہاں قابل قبول
رسول نہیں نے۔ اللہ اکبر سبحان اللہ۔ حضرات توجہ کرنا اور کرنا، اللہ کو پوچھنے کائنات دے ربا تیرے محبوب دے نال محبت امام دا معیار ہے نا، محبت امام دی تکمیل ہے نا۔ اللہ جی نبی علیہ السلام دے نال محبت کس حد تک کرنی ہے؟ اللہ اکبر سبحان اللہ۔ فرمایا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر جی انہاں لوگاں نو دس دیو، ان کان آباؤکم، اگر تواڈے ماں باپ نے، و ابناؤکم، اور تواڈے بیٹے نے، و اخوانکم، اور تواڈے بھائی نے، و ازواجکم، اور تواڈیاں بیویاں نے، و عشیرتکم، اور تواڈیاں بہناں نے، وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا، اور تواڈا مال جڑا جوڑ جوڑ کر کے رکھ دیو نا، وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا، اور او تجارت جدے کاٹے تو تانوں ڈر لگدا ہے، خوف آندا ہے، وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا، تواڈے گھر، تواڈے محل، تواڈے بنگلے جڑے بڑے پیار دے نال تعمیر کر دے جو، بڑی محبت دے نال بنام دے جو، خوبصورت تو خوبصورت بنا کر کے انہاں دے اندر خوشیاں دے نال زندگیاں بسر کر دے جو، وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُمْ مِنَ اللَّهِ وَرَسُولِهِ، اگر اے ساریاں چیزاں تواڈی اولاد، تواڈے ماں باپ، تواڈے بہن بھائی، تواڈیاں بیویاں، تواڈا مال، تواڈی تجارت، تواڈی جناب گھر کوٹھی بنگلہ، اے ساریاں چیزاں دی محبت میرے رسول تو بڑھ گئی، انہاں دے اندروں ایک چیز دی بھی محبت میرے پیغمبر تو بڑھ گئی۔ فرمایا فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ، پھر صبر کرو، انتظار کرو، ایسے بندیاں واسطے اللہ تعالیٰ اپنا عذاب نازل کر دینے۔ اللہ اکبر۔ پتہ چلیا کائنات دے رب نے دسیا، او لوگو بندے دی زندگی دی ہر محبوب ترین چیز نالو سب تو زیادہ پیار اگر کسے نہ کرنا ہے تے اللہ دے رسول نال کرنا غیر۔ اللہ اکبر سبحان اللہ۔ حضرات توجہ کرنا اور کرنا، ہر چیز تا پیار میرے پیغمبر دے نالوں کم، ہر چیز تو بڑھ کے میرے پیغمبر نال پیار کرنا۔ اللہ اکبر۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ السلام نے دسیا کائنات دے لوگو، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اللہ اکبر سبحان اللہ۔ میرے پیغمبر نے دس دیتا کائنات دے لوگو، کوئی بندہ اتنی دیر تک مومن نہیں بن سکے گا جتنی دیر تک میرے پیغمبر دی ذات انہوں اپنی مال نالو، اپنے ماں باپ نالو، اپنے بیٹیاں نالو، بلکہ ساری کائنات دے نالوں پیارے نہ ہو جان۔ اللہ اکبر سبحان اللہ۔ حضرات اللہ دے پیغمبر دے نال محبت کیوں کرنی؟ ذرا توجہ کرنا اور کرنا۔ پہلی وجہ ایک ہے نا، اللہ دے پیغمبر علیہ السلام، میرے پیغمبر علیہ السلام نے سانو دین دسیا، اللہ دے پیغمبر نے سانو اسلام دسیا، میرے پیغمبر پوری امت دے استاد نے نا۔ اللہ اکبر سبحان اللہ۔ محبت
دو طرح دی ہویا کر دیے نا، ایک محبت فطری ہویا کر دیے، فطرتن جڑی محبت مثال دے طور تے بندے دی محبت اپنے ماں باپ دے نال، اے فطری محبت ہے نا، بندے دی محبت اپنی اولاد دے نال، اے فطری محبت ہے نا، بندے دی محبت اپنی بیوی دے نال، اے فطری محبت ہے نا، بندے دی محبت اپنیاں بہناں دے نال، اے فطری محبت ہے نا۔ کائنات دے لوگوں دوسری محبت عقلی ہویا کر دیے، جڑی عقل دا تقاضا کر دیے نا۔ اللہ اکبر، کائنات دے لوگوں فطری طور تے بھی اللہ دے پیغمبر سانو ساریاں نالو محبوب نے نا۔ اللہ اکبر، او کس طرح کائنات دے لوگوں میرے پیغمبر دے بارے اللہ تعالی نے دس دیتا، فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اللہ اکبر، فرمایا کائنات دے لوگوں مومن جڑے نے، ایمان والے جڑے لوگ نے، انہاں دے نزدیک سب تو زیادہ قابل قدر ذات محمد الرسول اللہ دی ذات ہے نا۔ اللہ اکبر، دوسرے نمبر تے فرمایا اللہ دے نبی دیاں ساریاں بیویاں مومنہ دیاں ماما لگ دیاں نے، مومنہ دیاں ماما لگ دیاں نے نا۔ اللہ اکبر، کائنات دے لوگوں میرے پیغمبر دیاں بیویاں ساڑیاں ماما لگیاں، تے اللہ دے پیغمبر ساڑے روحانی باپ نے نا۔ اللہ دے پیغمبر جی میں استاد بندے دا روحانی باپ ہویا کردہ، اسی طرح میرے پیغمبر علیہ السلام نو بھی اللہ تعالیٰ نے امت دا استاد بنایا، امت دا مبلغ بنایا، امت دا مدرس بنایا۔ کائنات دے لوگوں سانو قرآن دسیا محمد الرسول اللہ نے، سانو جینا سکھایا محمد الرسول اللہ نے صلی اللہ علیہ وسلم، بلکہ تے کائنات دے لوگوں میرے پیغمبر نے دس دیتا، اور لوگوں ماں باپ نالو بھی زیادہ اگر کسی دی اہمیت ہے او میں محمد الرسول اللہ دیے نا۔ فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اللہ اکبر، اے فطری محبت ساڑی اللہ دے پیغمبر علیہ السلام دے نال فطری محبت بھی ساریاں تو افضل ہے۔ جس طرح ساڑی محبت ساڑے ماں باپ دے نال ہے، اسی طرح ساڑی محبت ساڑے نبی دے نال ماں باپ نالو ود کے فطرتن ساڑے ماں باپ جویں ساڑے واسطے محنت کرتے نے، مشقت کرتے نے، ساڑے واسطے اچھا رزق کماندے نے، ساڑی اچھی تربیت کردے نے، ساڑی اچھی اصلاح کردے نے، سانو زندگی دے اچھے اصول سکھلاندے نے، اسی طرح آج تو 1440 سال قبل میرے پیغمبر نے ساڑے واسطے اس امت محمدیہ دے واسطے محنتاں کیتیاں، مشقتاں کیتیاں، دین سمجھایا، اسلام سمجھایا، دین دیاں گلاں سمجھائیاں۔ اور لوگوں میرا تیرا باپ تے چند وقت تک کسے مقصد دی خاطر ساڑے تے محنت کرتا ہے، میرا پیغمبر ایسا روحانی باپ ہے کہ جن نے ساڑے تے محنتاں بغیر مقصد تو ہی کیتیاں نے۔ اللہ اکبر، سبحان اللہ۔ میرے پیغمبر دی محنت دا مقصد ہے نہیں کہ میری امت میرا چرچا کرے گی، میرے نعرے لگائے گی، نہیں نہیں، میرے پیغمبر دا ساڑے نال ساڑی تربیت دا مقصد اے کہ اللہ میں انہاں دی اچھی تربیت کر دیواں، انہاں نو اچھی زندگی گزارنا سکھلا دیواں، کل قیامت والے دن اے دنیا گزار کے جان تو انہاں تے راضی ہو کے انہاں نو جنت عطا کر دیویں۔ اللہ اکبر، سبحان اللہ۔ آئیے حضرات ذی وقار دوسری محبت جڑی میرے پیغمبر علیہ السلام دے نال محبت عقلی طور تے، اللہ اکبر، سبحان اللہ۔
اللہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال محبت عقلی طور تے بھی تقاضا کر دیے نا اللہ اکبر اور لوگو عقلی محبت کی ہویا کر دیے بندہ کسے دے نال پیار کردا او دا حسن ویکھ کر کے او دا جمال ویکھ کر کے او دی خوبصورتی ویکھ کر کے بندہ کسے دے نال محبت کردا او دی جناب اچھا کردار ویکھ کر کے اچھا اخلاق ویکھ کر کے بندہ کسے دے نال پیار کردا او دا اچھا طریقہ کار ویکھ کر کے اللہ اکبر سبحان اللہ دوسرے نمبر تے بندہ کسے دے نال محبت کردا ہے نا بندہ پکھا بند کر دو میری نا ذرا طبیعت دی وجہ تو بخار دی وجہ تو نا سردی ویسے ہی منو لگن دی پسینہ ہی آ رہے ہیں اللہ اکبر سبحان اللہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام آئے حضرات ذی وقار پہلے بندہ کسی دا حسن ویکھدا یا تا محبت کردا یا جناب اچھا اخلاق ویکھ کر کے یا اس بندے دے مال و دولت نو دیکھ کر کے او دے احسانات دیکھ کر کے اللہ اکبر آئے حضرات میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی محبت عقلی محبت دے اندر بھی میرا پیغمبر سارے نالوں افضل و اعلی نا اگر حسن دی گل کراں میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کائنات دے لوگو میرے پیغمبر دا چہرہ پر انوار کیسا ہے نا میرے پیغمبر دا خوبصورت چہرہ کتنا ہے نا فرمایا لوگو میرے پیغمبر دے چہرے دا مقابلہ سورج تے چند بھی نہیں کر سکتے میرے پیغمبر دے حسن دا مقابلہ چند تے سورج بھی نہیں کر سکتا اللہ اکبر میں جناب حسین جناب حسان دی زبان دے اندر کہہ دے ماں لوگو میرے پیغمبر دا حسن کیسا آؤ لوگو اگر کسے حسین نال محبت کرنا چاندے جو کسے خوبصورتی والے نال محبت کرنا چاندے جو آؤ ایسا حسین دساں ایسا حسن و جمال والا پیغمبر دساں جنہ دے بارے سیدنا حسان کہندے نے وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنٍ وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خلقت مبرأ من كل عیب کأنک قد خلقت کما تشاء اللہ اکبر سبحان اللہ میرے پیغمبر دے بارے سیدنا حسان کہندے نے لوگو میرے پیغمبر دا حسن کیے وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنٍ میں جناب میرے پیغمبر تو حسین چہرہ میری آنکھ نے کدی نہیں دیکھیا لوگو اللہ دے پیغمبر دا حسن کیے میرا تے جناب خیالات میرے کہندے نے میرے پیغمبر کہہ رہے نے اللہ مینو انج دا بنا دے اللہ میری نک انج دی بنا دے میرا جناب چہرہ اس طرح بنا دے میری آنکھاں اس طرح بنا دے میرے کان اس طرح بنا دے میرا پیغمبر کہندا گیا تے اللہ میرے پیغمبر نو بنا دے گئے اللہ اکبر سبحان اللہ میں قربان جاواں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا حسن و جمال اللہ اکبر کتے اللہ تعالی میرے پیغمبر دے چہرے دے بارے کہہ رہے نے قد نراتا قلب وجهک فی السماء فلنولینک قبلۃ ترضاها سونیو سانو تہاڈا چہرہ
چہرہ کتنا پیارا لگدا تسی یہ چہرہ آسمان وال اٹھاندے ہو اسی تواڈے چہرے دی لاج رکھ دیاں قبلہ تبدیل کر دینے اللہ اکبر سبحان اللہ آئیے حضرات زی وقار میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آئیے میرے پیغمبر علیہ السلام دا حسن کیے نا سیدنا جابر بیان کر دینے میں انج اشعار دے اندر کہہ دیواں اور روایت کریم دا ہے جابر سہارا میں ایک رات ڈٹھا محمد پیارا روایت کریم دا ہے جابر سہارا میں ایک رات ڈٹھا محمد پیارا چنو چودھویں سی تے کوئی ستارہ میں دوغانو دیکھاں دوبارہ اللہ اکبر سیدنا جابر کہندے نے میں ایک دن اپنے جناب پیغمبر نو تے چاند نو ویکھیا تے میں جناب کیا جو فیصلہ کریے دونا جو خوبصورت کونے نا اللہ اکبر چنو چودھویں سی تے کوئی ستارہ میں دوغانو دیکھاں دوبارہ خدا دی قسم چند مدغم ڈٹھایا محمد دا چہرہ سی صاف نظری آیا اللہ اکبر سبحان اللہ میں قربان جاواں اے میرے پیغمبر دا حسن اے میرے پیغمبر دا جمال لوگو اگر عقل کہندیے بندے دا یار بندے دا محبوب سونا ہونا چاہیے آؤ پھر ساریاں تو حسین و جمیل نال پیار پا لئیے اللہ اکبر دوسرے نمبر تے بندے دی عقل کہہ رہی ہے نا بندہ پیار او دے نال کرے جدا اخلاق اچھا ہونا چاہیے آئیے لوگو میرے پیغمبر اخلاق دے اندر بھی آلہ کردار دے اندر بھی آلہ گفتگو دے اندر بھی آلہ میرے پیغمبر دی گفتار بھی آلہ میرے پیغمبر دی زبان بھی آلہ میرے پیغمبر دے جملے بھی آلہ اور لوگو میرے پیغمبر دی زندگی دے سارے ایام ایسے نے جنہ دے بارے کائنات دے رب نے قرآن اندر کہہ دیتا لا امرکا انہم لفی سکرتی یعمہون اللہ اکبر سبحان اللہ فرمایا کائنات دے لوگو میں اپنے پیغمبر دی زندگی دی قسم اٹھا کے کہہ رہا اور لوگ جناب بےہودگی دے اندر بے ہوشی دے اندر ہو سکتے نے میرے پیغمبر دی زندگی اندر کوئی عیب نہیں ہو سکتا اللہ اکبر سبحان اللہ آئیے حضرات ذی وقار میرے پیغمبر علیہ السلام کردار دے اندر بھی سب تو آلہ تیسرے نمبر تے بندہ محبت دے نال کردہ ہے نا جے دے بندے تے احسانات ہون بندے تے نیکیاں ہون نا اور لوگو احسانات دی بات کر دے جو پھر میرے پیغمبر علیہ السلام دیکھو جنہ نے ساڑے تے کتنے احسانات کتنے اللہ اکبر سانو جہالت جو نکال کر کے اسلام جیسی دولت دے نال نوازیا سانو قرآن دی نعمت دے نال نوازیا سانو دین اسلام سکھلایا اللہ اکبر میرے پیغمبر نے میرے تیرے واسطے اپنے آپ تے دکھ برداشت کیتے لیکن مینو تینو دین سمجھا دیتا اللہ اکبر ایسے لیے اللہ تعالیٰ نے میرے پیغمبر دی محبت دے بارے کہہ دیتا فرمایا قل ان کانا آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترزونها احب الیکم من اللہ
ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين۔ اللہ اکبر، سبحان اللہ۔ آئیے حضرات زی وقار، میری بات اگلے پوائنٹ پہ جا رہی ہے نا۔ اور لوگوں محبت رسول کرنی ہے، کیوں کرنی دس چکیاں لوگوں۔ اللہ دے پیغمبر دے نال فطری محبت بھی ساڑی پیغمبر دائی تقاضا کر دیئے نا۔ فطری محبت ساڑی محمد الرسول اللہ دے نال قوم دا تقاضا کر دی۔ ساڑی عقلی محبت او بھی محمد الرسول اللہ دا ہی تقاضا کر دیئے نا۔ اللہ اکبر، سبحان اللہ۔ ہن آئیے ذرا اونا لوگاں دے بارے دساں جنہ میرے پیغمبر دے نال محبت کی تھی، کس طرح دی کی تھی ہے نا۔ اللہ اکبر، سبحان اللہ۔ اینج کر کے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ السلام دے نال سب تو زیادہ محبت میرے پیغمبر دے صحابہ نے کر کے دکھلائی۔ اللہ اکبر، کنج دی کیتی ہے نا۔ اللہ اکبر، سبحان اللہ۔ اینج کر کے جناب اے جناب اپنا نہیں بیگانہ گواہیاں دے رہا۔ مکے دے کافرہ نے عروہ ثقفی نامی بندے نو تیار کیتا، آندے نے جا مدینے دے اندر جا کے محمد عربی دا جائزہ تے لے کر گیا۔ اللہ اکبر، سبحان اللہ۔ انج کر کے عروہ ثقفی میرے پیغمبر دی، میرے پیغمبر دے یاراں دی انج جسوسی دی خاطر آیا ہے نا۔ اللہ اکبر، سبحان اللہ۔ او ویکھنا چاہ رہا ہے محمد الرسول اللہ نو کس جگہ تو مات دیتی جا سکتی ہے۔ اللہ اکبر، انج جناب میرے پیغمبر دے قریب پہنچیا ہے نا۔ انج ویکھیا کیے میرے پیغمبر دے صحابہ او بیان کردہ لوگو، جدوں اللہ دے پیغمبر گل کر دینے صحابہ نظرہ جھکا دیم دینے، گردنہ جھکا دیم دینے، بڑی توجہ دے نال، بڑے انہماق دے نال میرے پیغمبر دیاں گلاں سن دینے۔ اللہ اکبر، تے میرے پیغمبر دی ہر گل تے عمل کرم دی کوشش کر دینے۔ اللہ اکبر، سبحان اللہ۔ تے میرے پیغمبر علیہ السلام جس وقت اپنے واسطے وضو دا پانی منگوان دینے، انج جناب صحابہ کرام میرے پیغمبر دے اردا گرد کھڑیاں ہو جام دینے۔ اللہ اکبر، انج جناب او میرے پیغمبر دے یار محبت اتنی کر دینے، میرے پیغمبر دے جسم تے لگنے والا پانی دا قطرہ بھی زمین تے گرن نہیں دین دے۔ اللہ اکبر، سبحان اللہ۔ میرے پیغمبر علیہ السلام دے جستے اطہر دے نال ایک پانی دا قطرہ بھی لگ جاندہ زمین تے نہ جام دین دے۔ اللہ اکبر، تے عروہ ثقفی کہندہ ہے نا، او لوگو میں اللہ دے پیغمبر دے یاران دی محبت دیکھ کر کے اس وقت اعلان کر دیتا، او لوگو جس بادشاہ دے، جس سلطان دے سپاہیوں دے غلام اتنے وفادار ہون، انہوں شکستان نہیں دیتیاں جا سکتیاں۔ اللہ اکبر، سبحان اللہ۔ میں قربان جاواں سیدنا عروہ ثقفی کی کہندے نے، کہے عروہ ثقفی قریشان جا کے میں شاہاں دے شاہی سرداران ڈٹھا۔ اور کہے عروہ ثقفی قریشان جا جا میں شاہاں دے شاہی سرداران ڈٹھا۔ زمانے چ انج دی مثالی نہیں مل دی، جویں میں محمد دے یاران ڈٹھا۔ وضو قطرے گردے او وضو قطرے گردے او پج پج کے پکڑن، محبت نہ مل دے رخ
خسارانو ڈٹھا۔ اللہ اکبر سبحان اللہ۔ حضرات محبت میرے پیغمبر دے صحابہ نے کنج کر کے دکھلائی میرے پیغمبر دے نال۔ اللہ اکبر سبحان اللہ۔ ہنج کر کے میرے پیغمبر دا صحابی سیدنا جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا بیٹا کہندا ابا جان جنگ بدر دے اندر تسی جناب میری تلوار دے نیچے کئی مرتبہ آئے جو میں جناب تانوں اپنا باپ سمجھ کے چھوڑ دیندا رہا۔ ابا جان میں تانوں اپنا باپ سمجھ کے اپنے مخالفاں دے اندر بھی چھڑ دا رہا۔ تے سیدنا ابو بکر کی کہندے نے فرماندے نے لوگو اے میرا بیٹا میری بات سن لے، تو تے اپنا باپ سمجھ کے چھڑ دیتا، اگر تو میری تلوار دے نیچے آ جاندا میں تینو اللہ دے پیغمبر دا دشمن سمجھ کے تیری گردن اڑا دیندا۔ اللہ اکبر۔ کائنات دے لوگو میرے پیغمبر دے صحابہ نے محبت کر کے دکھلائی۔ اللہ اکبر سبحان اللہ۔ کیسی محبت ہے نا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے صحابہ دی محبت راتا چک کرنا۔ انج کر کے میرے پیغمبر دا ایک صحابی ہے نا سیدنا ربیہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دا خادم بن گیا، میرے پیغمبر دا نوکر بن گیا، میرے پیغمبر دا غلام بن گیا۔ اللہ اکبر سبحان اللہ۔ کیسی غلامی کیسی نوکری۔ اللہ اکبر۔ میرے پیغمبر علیہ السلام دی سارا دن خدمت کریا کردا، سارا دن میرے پیغمبر دی خدمت اندر گزار دیندا۔ اللہ اکبر۔ جس وقت رات پہ جاندی میرے پیغمبر دا صحابی اپنے گھروں اپنا بستر چھوڑ کر کے میرے پیغمبر دے دروازے تے آ کے بیٹھ جاندا۔ اللہ اکبر۔ تے میرے پیغمبر علیہ السلام نو انج جناب میرے پیغمبر دے دروازے تے بیٹھ جاندا۔ صحابہ کہندے ربیہ رات دے وقت اللہ دے پیغمبر نو کی ضرورت پہ سکدی ہے؟ اے ربیہ دن دے وقت تے اللہ دے پیغمبر دی خدمت کاری لئی دیے، رات نو کا دیاں خدمتاں۔ اللہ اکبر۔ سیدنا ربیہ کہندے نے او لوگو میرا پیغام سن لو، میرا اعلان سن لو، میں ربیہ اللہ دے پیغمبر دے نال اتنی محبت کردا ہاں، میں کہنا سارا دن تے میرے پیغمبر دے یار میرے پیغمبر دے غلام میرے پیغمبر دی خدمت کر دینے، ربیہ رات دے وقت آ کے میرے پیغمبر دے دروازے تے اس واسطے بیٹھ دائے نا کتے میرے پیغمبر نو کوئی ضرورت پوے، میرا پیغمبر آواز لگاوے، میں نہیں چاہتا میرے پیغمبر نو کسے چیز دی ضرورت پہ جاوے ربیہ غلام حاضر نہ ہو سکے، ربیہ غلام حاضر نہ ہووے۔ اللہ اکبر۔ تے کائنات دے لوگو ایک دن میرے پیغمبر انہاں دی محبت دے کر کے وضو کروایا میرے پیغمبر نو، میرے پیغمبر آندے نے اے ربیہ منگ کی منگنا چاہنا ہی نا۔ اللہ اکبر۔ تے سیدنا ربیہ کی کہندے نے اے نہیں کہ اللہ دے پیغمبر میرے واسطے دعا کر دیو مینوں عزت مل جائے، مینوں دولت مل جائے، مینوں صحت مل جائے، مینوں اولاد مل جائے، مینوں مال مل جائے۔ نہیں نہیں نہیں، میرے پیغمبر نو کہندے نے اللہ دے پیغمبر اگر کچھ رب کو لے کے دینا چاہندے جو دعا کر دیو کل قیامت والے دن جدو جنت اندر جائیے اللہ تعالی مینوں تہاڈا ساتھ عطا کر دے وے۔
اللہ اکبر سبحان اللہ میں تے تواڈا ساتھ منگدا واں میں تواڈا پڑوس منگدا میرے پیغمبر پھر کہندے نے ربیہ ہور کچھ منگنا ہی تے دس دے آندے اللہ دے پیغمبر میں پھر ہی کہاں گا مینوں تواڈا ساتھ مل جائے تواڈا پڑوس مل جائے اللہ اکبر سبحان اللہ میرے پیغمبر نے فرمایا ربیہ اگر میرا ساتھ چاہنا ہے پھر میری مدد کر سجدیاں دے نال یعنی نفل پڑھیا کر نمازاں پڑھیا کرنا اللہ اکبر سبحان اللہ ایک میرے پیغمبر دا صحابی آؤ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آیا تے بڑا پریشانی دے حالت دے اندر آندا اللہ دے پیغمبر میں بہت غم زدہ ہو جانا میں اپنے بیوی بچیاں دے اندر بیٹھا ہویا کردا بیوی بچیاں دی محبت دے اندر جدوں تہاڈی یاد آندی ہے دوڑ کے آنا تہانوں ویکھ لینا میرے دل نوں سکون آ جاندا اللہ دے پیغمبر مینوں ایک چیز دا غم کھائے جا رہا ہے کل قیامت دا دن ہوئے گا تسی اللہ دی جنت دے اندر اعلیٰ علیین لوگاں دے اندر ہو گے تسی بہت بلند و بالا لوگاں دے اندر ہو گے تے اللہ دے پیغمبر میں تے جناب ایک ادنا جہا غلام میں تے جناب غلامہ دی نشست اندر ہوواں گا اللہ اکبر میرے پیغمبر علیہ السلام سن کر کے خاموش ہو گئے اتنی دیر دے اندر اللہ تعالیٰ نے قرآن نازل کیتا فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین اے میرے پیغمبر انہاں لوگاں نو دس دیو جڑے اللہ تے اللہ دے رسول دی اطاعت کردے نے اللہ تے اللہ دے رسول دے نال پیار کردے نے کل قیامت والے دن اللہ تعالیٰ انہاں نو انہاں دے پیغمبر دا ساتھ عطا فرما دیں گے اللہ اکبر آئیے حضرات زی وقار میرے پیغمبر علیہ السلام دی محبت ہر بندے واسطے اے دین دا معیار ہے اگر میرے پیغمبر دی محبت دل اندر نہ ہوئے گی کامیابی نہیں مل سکتی اللہ تو دعائے اللہ عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین